بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفا والصلاة والسلام علی من بعثہ ہادیا ومبشرا ونذیرا وتبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا قال اللہ تبارک وتعالی والذین آمنوا اشد حبا للہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یا معاذ عسى ألا تلقاني بعد عامي هذا أن تمر بقبري أو مسجدي هذا فبكى معاذ جشعا لفراق رسول الله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سو رب دی مدینے دا دربار بڑا سونا لو جی جڑے باہر بیٹھے نے جی جلسہ سنن آئے نے تے بڑی مؤدبانہ گزارش ہے کہ اندر آ جاؤ تاکہ مینوں بھی پتہ لگے میں بندیاں نو خطاب بیان کرنا جلدی جلدی گل مکائیے حسن عابد صاحب نے خطاب کرنا ہے اس تو بعد اساں اگے بھی جانا ہے تے بڑی مؤدبانہ گزارش ہے تے اندر تشریف لے آؤ جی جلسہ سن آ ہی گئے ہو گرمی مک گئی ہن گرمی ٹر گئی ہے تے تسی اللہ دے گھر چ بیٹھے ہو پاک جگہ چ بیٹھے ہو تے مسجد دے اندر تشریف لے آؤ سو رب دی مدینے دا دربار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا جڑا اوتھے رہندا اے او دلدار بڑا سونا جڑا اوتھے رہندا اے او دلدار بڑا سونا اونج مسجد نبوی دی ہر چیز پیاری اے اونج مسجد نبوی دی ہر چیز پیاری اے جڑا روز نو چاندا اے او بازار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال دی ذات واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کل ختم رسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میں پوری تقریر چ تانوں تنگ نہیں کرنا تے تسی نبی پاک دا نام آئے نا گج وج کے ساریاں درود پڑھنا نبی پاک تے ہر بندے دی محبت اپنی اپنی ہے ہر بندے دا پیار اپنا اپنا ہے لیکن نبی پاک تے درود ساریاں پڑھنا ہے ہر گل چ اختلاف موجود ہے ہو رہا ہے ہو سکتا ہے لیکن درود اندر کسے دا بھی اختلاف نہیں سنی ہوئے اہل حدیث ہوئے دیوبندی ہوئے کسے دا بھی درود اندر اختلاف نہیں علماء تشریف فرما طلباء تشریف فرمانے نبی پاک دا نام آئے ساریاں گج وج کے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اج دی مجلس دے میزبان محمد ناظم صاحب اور دیگر احباب گرامی اور میرے محترم المقام اج دی مجلس دے مہمان بھائی محمد شان نوبل تو تشریف لے کے آئے عثمان بلوچ میرا یار آیا بیٹھا ہے اور دیگر احباب گرامی علماء دی جماعت تشریف فرما توجہ کرنا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صرف ایک حدیث بیان کر کے تے گل مکا دینی ہے میں میک جڑا حسن عابد صاحب دے حوالے کر دینا ہے توجہ تساں میرے وال رکھنی ہے جنی دیر میں گفتگو کراں تہاڈی نگاہ میرے وچ رہنی چاہیے تہاڈے کناں دی سماعت جڑی ہے نبی پاک دی حدیث وال ہونی چاہیے آئیے توجہ کرنا ہر بندے دی محبت
الگ الگ ہے، ہر بندے دا پیار الگ الگ ہے۔ ہر بندہ کہندا ہے میں ایمان والا، میرے کو ایمان ہے۔ بندہ دوسرے نے پوچھے نا جی تو ایمان والا ہے جی کہ میں ایمان والا، تے نبی پاک نے ایمان والا کینوں آکھیا ہے؟ آئیے توجہ کرنا، آئیے حضرات دی وقار نبی پاک دی حدیث، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے سلاسن من وجد فیہ حلاوت الایمان۔ حدیث توجہ دے نال سننا، نبی پاک نے فرمایا سلاسن من وجد فیہ حلاوت الایمان، تین چیزاں جس بندے دے اندر آ گئیاں وہ بندہ مومن ہے، وہ بندہ ایمان والا ہے، وہ بندہ پکا مسلمان ہے۔ ہر بندے دا دعوی میں مسلمان ہوں، ہر بندہ کہندا ہے میں مومن ہوں، ہر بندہ کہندا ہے میں مومن ہوں۔ اللہ دے پیغمبر دی عدالت دے اندر، اللہ دے پیغمبر دی عدالت دے اندر کھڑے ہو کے پوچھیے نا سونیا تسی کینوں ایمان والا آکھیا ہے، تسی کینوں مومن آکھیا ہے؟ اللہ دے پیغمبر نے لب کھولے موتی رولے، نبی پاک فرماندے نے سلاسن من وجد فیہ حلاوت الایمان۔ اللہ دے پیغمبر نے لفظ حلاوہ نو ایمان دے نال جوڑے ہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے لفظ حلاوہ نو ایمان دے نال جوڑے ہیں۔ نبی کریم فرماندے نے جیڑا بندہ اللہ دے نال محبت کر دے او دی محبت اللہ دے نال ہے، او دا اٹھنا بیٹھنا جدوں کر دے اللہ دا ذکر کر دے اوے او دا اٹھنا بیٹھنا او دا مسکن مسجد بن جاندے او دی محبت اللہ دے نال ہے۔ ایویں محبتاں پھکیاں پائی پھرنا اپنیاں پڑے رب دے نال، او لوگاں دی محبت پیچھے مریاں پھرنا میں او دے نال محبت کرنا، مینوں او دی پرسنالٹی بڑی چنگی لگدی ہے، میں فلاں بندے دا میں فین بن گیا ہوں، میں فلاں بندے دا فین ہوں۔ کوئی نہیں کسے دا فین، محبت کرنی ہے تے رب دے نال کر، ایمان والا بن جائے گا۔ نبی پاک نے فرمایا ہے محبت کر اپنے رب دے نال، وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ۔ اللہ دے پیغمبر فرماندے نے محبت کرن والے دا دل مسجد اندر لگ دے، محبت کر اپنے رب دے نال، سجدہ کر اپنے رب دے نال، جھکیاں کر اپنے رب دے سامنے۔ اوے میں انجا کھاں رب دے در تو چنگا در کوئی نہیں، رب دے گھر تو چنگا گھر کوئی نہیں، میں ہر بندے دی گل دا رد کر سکنا، ہر بندے دی گل دا جواب میں دے سکنا، ہر محبت پھکی پہ سکتی ہے۔ آ رب دے نال محبت کر، کیویں کر؟ میری محبت کی ہے، ایمان والا بننا چاہنے، اللہ دے نال محبت کر، ایمان والا بننا چاہنے، رب دے گھر آ، رب دے گھر وچ بہ کے کہہ ایک رب دا در ہے پیارا، اے پروردگار داتا دا، ایک رب دا در ہے پیارا، اے پروردگار داتا دا کٹی جو، ایک رب دا در ہے پیارا، اے پروردگار داتا دا، اے بن جا محمدی تو سچا حبدار آقا دا، غیران دے در تے جا جا ایویں نہ سر جھکا تو، حاجت روا خدا نو اے بس من لے ایک اعلانو، فرمان پیارا لوگو، فرمان پیارا لوگو، رب ذوالجلال داتا دا، ایک رب دا در ہے پیارا، اے پروردگار داتا دا۔ آخری گل تے میرا سلام اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ ایمان والا ہو جڑا اللہ دے نال محبت کردا ہے۔ اللہ دے پیغمبر نے دوسری گل کیتی ہے جڑا میرے نال محبت کردا ہے ایمان والا ہو، اے نہیں بندہ خوشیاں ہی منائی جائے، خوشیاں ہی منائی جائے، انہوں نہیں پتہ مشن مصطفیٰ کی گئی، انہوں نہیں پتہ اللہ دے پیغمبر دی تعلیم کی گئی۔ ہر بندے نو پتہ ہے ٹک ٹوک کیویں
چل دی گئی ہر بندے نو پتا یوٹیوب کیویں چل دی گئی ہر ہاتھ اندر موبائل آ گیا ہے ہر جیب اندر موبائل آ گیا ہے ہر بندے نو دنیا داری دا پتہ ہے نہیں پتا تے مصطفیٰ دی تعلیم دا نہیں پتا نہیں پتا تے اللہ دے پیغمبر دیاں گلاں دا نہیں پتا آ چند منٹاں دے اندر میں اللہ دے پیغمبر دا تعارف کروا کے گل سمیٹن لگ گئی اللہ دے پیغمبر فرماندے نے جیڑا بندہ میرے نال محبت کردا ہے او چھڈ چھان برا چھڑ دے دنیا دے بیلی اے محبتاں پھکیاں پہ جاندیاں نے ایک وقت آندا ہے محبت ٹوٹ جاندی ہے ایک وقت آندا ہے ہر بندہ چھڈ جاندا ہے ہن نہیں کل نہیں پرسوں نہیں ایک نہ ایک دن قبری پا دینا ہے جدوں قبر دے اوتے سلیپاں رکھ دینیاں نے مٹی پا دینی ہے تیری محبت ٹوٹ جانی ہے اللہ دے پیغمبر دے نال محبت کر محبت ٹوٹ دی نہیں ہے میرے پیغمبر نے گارنٹی دیتی ہے اللہ دے پیغمبر نے لائف ٹائم گارنٹی نہیں زندگی ختم ہو جائے گارنٹی نہ ختم ہوئے کتھے لکھے ہیں دلیل سن نبی پاک فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ اللہ دے پیغمبر فرماندے نے میرے نال محبت کر میری سنت دے نال محبت کر جنت اندر میرے نال جائے گا جنت اندر میرا گوانڈی بن جائے گا اللہ دے پیغمبر دے نال محبت کر جویں نبی پاک دے صحابہ نے کیتی گئی جویں اللہ دے پیغمبر دے صحابہ نے کیتی گئی میرے پیغمبر سونے بھی بڑے نے حسن ویکھ کے محبت کرنی ہے اللہ دے پیغمبر دے نال کر اوے حسن ویکھ کے محبت کرنی چاہنے کائنات دے امام سب تو سونے نے اوے ذہین ویکھ کے محبت کرنی چاہنے اللہ دے پیغمبر سب تو ذہین نے اگر گھر سونا ویکھ کے محبت کرنی چاہنے میرے پیغمبر دا شہر بڑا سونا ہے میرے پیغمبر دا گھر بڑا سونا ہے میں سیدنا ابو ایوب انصاری نو ویکھیا جدوں میں سیدنا ابو ایوب انصاری دی سیرت پڑھیے پڑھے لکھے لوگ بیٹھے ہوں سیانے لوگ بیٹھے ہوں جدوں مہمان آندا ہے بندہ گھر نو سجا دیندا ہے جدوں چنگا گیسٹ آندا ہے بندہ چنگے روم اندر بٹھاندا ہے اے سی روم اندر بٹھا دیندا ہے فلاں میرا یار آئے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جگ تو سونے نے رب نے بنایا کوئی نہیں جگ تے آنا کوئی نہیں سیدنا ابو ایوب انصاری نبی پاک نو ویندے پئے نے اللہ دے پیغمبر میرے مہمان بنے نے ابو ایوب انصاری دا تجزیہ کی گئے وہ کہندے کی پئے نے کہندے نے کدے کلی کدے ویکھاں تیرے پیر سونیا اوے کدے کلی کدے ویکھاں تیرے پیر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا اوے کدے کلی کدے ویکھاں تیرے پیر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا تیری رحمت دا کدوں کوئی ثانی ہے میرے گھر پیر پائی تیری مہربانی ہے اوے میرے گھر پیر پایا تیری مہربانی ہے اوے میرے گھر پیر پایا تیری مہربانی ہے اوے نہیں تے سکدا سی تینوں اوے نہیں تے سکدا سی تینوں سارا شہر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا آئیے آخری بات ہے اللہ دے پیغمبر سونے کڈے نے میں حدیث دی کتاب اندر پڑھیا جامع ترمذی دی اندر پڑھیا اللہ دے پیغمبر سونے کڈے نے آخری تجزیہ جناب جبریل امین دا تجزیہ تے میری بات ختم ہے سیدنا جبریل امین کہندے نے میں مشرق اندر گیا میں مغرب اندر گیا میں شمال تے جنوب اندر گیا میں دکھن اندر گیا پربت اندر گیا لیندے ویکھیا چڑھدے ویکھیا میں سیدنا آدم نو ویکھیا
ویکھیا میں نوح نو ویکھیا میں ذوالکفل تے شیش نو ویکھیا میں موسیٰ تے عیسیٰ نو ویکھیا جناب ہود تے لوط نو ویکھیا جناب عیسیٰ نو ویکھیا میں اللہ دے پیغمبر نو ویکھیا میں سارا جگ چھان مارے میں جگ نو ویکھیا میں ساری دنیا بھولی گئی میں سیدنا نوح نو ویکھیا جناب یوسف تے یونس نو ویکھیا جناب لوط نو ویکھیا اللہ دے پیغمبر تو سونا ملیا کوئی نہیں اللہ دے پیغمبر تو رب نے سونا بنایا کوئی نہیں اللہ دے پیغمبر تو سونا دنیا تے آیا کوئی نہیں آگے میری محبت دا پیغام امین حیدری صاحب تشریف لے آ چکے اہلاً سہلاً مرحباً بکم اللہ دے پیغمبر سونے کڈے نہیں اللہ دے قرآن دیا تے میرا تجزیہ اللہ پاک فرماتے نہیں یا ایوہ النبیوں انا ارسلناک شاہداً ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا سیدنا جابر کہندے نے میں چاند نو ویکھاں اکھاں تھک دیاں نے میں محمد کریم نو ویکھاں تھکاوٹاں لے جاندیاں نے اوے وفا ایڈا سونا کوئی دنیا تے ساڈا پیر ایڈا سونا ہے ساڈا مرشد ایڈا سونا ہے ساڈا رہبر ایڈا سونا ہے اوے نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسن آبر صاحب بیٹھے نہیں امین حیدری صاحب بیٹھے نہیں ملک نامرد خدا با بیٹھے نہیں حیدری صاحب دی نظر کرن لگ گئے میرے محترم المقام شان صاحب آئے نے نوبل تو میرا یار عثمان بیٹھا ہے بلوچ اللہ انہا نوجوانہ دی زندگیاں جو برکت کر دیں وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے بسم اللہ الرحمن الرحیم فرمایا یا ایوہ النبیوں انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین